بسم الله الرحمن أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. وقال النبي صلى الله عليه وسلم صلوا كما رأيتموني أصلي. ہر قسم دی حمد و ثنا، تعریف و کبریائی، بڑائی، تنہائی، یکتائی، شہنشائی اللہ احکم الحاکمین دی ذات اقدس و مقدس واسطے درود و سلام امام الہدا، امام المتقین، امام اعظم، قائد اعظم، رہبر اعظم، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ علیہ تحیات و تسلیم دی ذات گرامی تے بے شمار لا تعداد ان گنت درود و سلام دیاں بارشاہون. حضرات و ناظرین، ہر انسان دی کوشش ہوندی ہے کہ میں ایسا عمل کراں، ایسا فعل کراں جو اللہ دی بارگاہ دے اندر قبولیت دے درجے تے پہنچ جائے. لیکن اگر او عمل، او فعل اور طریقہ سنت رسول دے مطابق نہیں، کسے قیمت دے اندر بھی او عمل فعل اللہ دے ہاں قبولیت دے درجے تے نہیں پہنچ سکدا. خواہ او عمل حج جیسا ہوئے، عمرے جیسا ہوئے، روزہ ہوئے، جہاد ہوئے، صدقہ خیرات ہوئے، او عمل فرضی ہوئے یا نفلی ہوئے،
کسے باشد کسے قسم دی بھی عبادت ہوئے، جب تلک او عبادت او عمل سنت رسول دے مطابق نہیں، او عمل مردود ہے، اللہ دے ہاں بھی قابل قبول نہیں، اور نہ ہی پیارے پیغمبر جناب محمد علیہ تحیات و تسلیم دے ہاں قابل قبول ہے۔ کیوں؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرما دیتا ہے، من احدث فی امرنا ما لیس فہو رد، جیڑا عمل میں نہیں کیتا، اگر او عمل کسے نے اپنے طور کر لیا ہے، او اللہ دے ہاں اور میرے ہاں مردود عمل ہے۔ ایسے واسطے اللہ دا قرآن اعلان کر رہے ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، اللہ اور دے رسول دی اطاعت کرو، وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، تے اپنے اعمال نو ضائع نہ کرو۔ جیڑا عمل سنت دے مطابق نہیں، طریقہ مصطفیٰ دے مطابق نہیں، اور سمجھو کہ عمل ضائع ہو چکے آئے، نہ اللہ نو قبولیت دے درجے تے پہنچی ہے، نہ ایسے عمل تے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خوش نے۔ اس واسطے جڑا موضوع چل رہا ہے اس موضوع دے مطابق میرے اور تواڈے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، صلو کما رأیتمونی اصلی، میری امت دے لوگو جویں میں نماز پڑھیے تانوں بھی چاہیے ایویں پڑھو۔ لفظی معنی کیے فرمایا جویں مینوں نماز پڑھدیاں ویکھیا جے ایویں نماز پڑھو۔ حضرات پچھلے جمعہ خطبہ دے اندر میں کچھ چیزاں نماز دے متعلق یعنی تکبیر تحریمہ تک دس چکیا کہ جدوں ہاتھ اٹھانے نے تے سینے تے بننے نے، ایدے اندر ایک چیز رہ گئی سی نیت دی، کہ جدوں بندہ گھروں چل دے اے نیت کر کے چل دے کہ میں مسجد دے اندر جا رہا تے فلاں نماز پڑھن واسطے جا رہا، ایدہ اجر و ثواب ادو ہی شروع ہو جاندا ہے۔ ہن بندہ وضو کر کے وضو دیاں دعاواں پڑھ کے تے جناب اے بندہ صف دے اندر آ جاندا ہے، صف دے اندر کھڑا ہو جاندا ہے، ہاتھ چک لیندا ہے تے اللہ نو آندا ہے میرے پروردگار میرے ہاتھ خالی نے،
میرے کول کچھ بھی نہیں، جو انعامات دینے نے ربا تو ہی عطا کرنے نے، اللہ جو رحمتاں تے فضل دینے نے او تیری طرف ہی نے، اے میرے رب میں تے کچھ بھی نہیں، میرے اور تواڈے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بھی بالکل یہی انداز ہے۔ میرے آقا ہاتھ چک دے کندھیاں تک ہاتھ اٹھا کے تے آپ سینے تے ہاتھ بن لیندے تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام تکبیر تحریمہ تو بعد کچھ دیر خاموش رہندے، میں سوال کیتا اللہ دے پاک پیغمبر جی میرے والدین تواڈے تے قربان جان، اے جڑی خاموشی ہے تواڈے قیام دے اندر تکبیر تحریمہ تو بعد اس مقام تے یا اس وقفے دے اندر تسی کی پڑھ دے ہو؟ میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابی ابو ہریرہ میں اس وقفے دے اندر پڑھنا اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اللہم نقنی من الخطایا کما ينقى الثوب الابيض من الدنس اللهم اغسل خطاياي بالماء والثلج والبرد۔ میرے معزز سامعین اے روایت بخاری دے اندر، مسلم دے اندر، احمد دے اندر اور ابو داؤد دے اندر موجود ہے۔ اتنی جناب اعلیٰ درجے دے الفاظ، اعلیٰ درجے دی دعا اور اے دے اندر میرے اور تواڈے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیے الفاظ تے ذرا غور کرنا ہے۔ فرمایا اللہم باعد بینی و بین المشرق والمغرب، اللہ جمیں آس جمیں مشرق تے مغرب دے اندر فاصلہ ہے، میرے خالقہ میرے تے گناہاں دے درمیان فرق پا دے۔ اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب، میرے خالق و مالک جی میں مشرق تے مغرب دے اندر فاصلہ ہے، ایویں میرے تے میرے گناہاں دے درمیان فاصلہ کر دے۔ اللہم نقنی من الخطایا کما ينقى الثوب الابيض من الدنس، اے میرے خالق و مالک جویں میل کچیل وچوں کپڑا صاف ہو جاندا ہے، جویں میل کچیل وچوں کپڑا دھو کے صاف ستھرا ہو جاندا ہے، اللہ میرے گناہاں نوں بھی ایویں ہی صاف کر دے تے مینوں بھی ایویں گناہاں دی میل کچیل نالوں صاف کر دے۔ اور فرمایا کیے اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد،
اے میرے اللہ میریاں خطاواں نو میریاں گناہاں نو مالکا پانی نال تو دے، اے اولیاء نال تو دے، برف نال صاف کر دے، بالماء والثلج والبرد۔ اے میرے اللہ میریاں خطاواں نو پانی نال صاف کر دے، اے برف نال صاف کر دے۔ اللہ اللہ میرے معزز سامعین، میرے پیارے محبوب علیہ السلام اتنی جلیل القدر اے دعا پڑھا کر دے سن، اور میری اور تواڈی امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ رضی اللہ تعالی عنہ بیان فرما رہی ہیں کہ میرے اور تواڈے پیارے محبوب علیہ السلام ایوی دعا پڑھیا کر دے سن، فرمایا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیر۔ جدو میرے محبوب علیہ السلام نماز شروع کر دے او دے اندر امی عائشہ فرما دیا نے ایوی دعا کر دے، اے اللہ تو اپنیاں حمدہ نال پاکے، اے میرے خالق تو اپنیاں تعریفاں نال پاکے، اے میرے اللہ تیرا نام بڑائی با برکت ہے، اے میرے اللہ تیری بڑی شان بلند و بالا ہے، میرے اللہ تیرے سوا کوئی عبادت لائق نہیں۔ اللہ اللہ تے جے بندہ دوویں دعاواں ہی پڑھ لوے تے پھر اے دے جیسا تے ہے ہی کوئی نہیں۔ نماز دی ابتدا دے اندر میرے پیارے محبوب علیہ السلام اے دوویں دعاواں پڑھ دے، فرمایا دعائے استفتاح نو کیا جاندا ہے، اللہم باعد بینی، اینو دعائے استفتاح کیا جاندا ہے، یعنی فرض نماز تو پہلے پڑھی جان والی دعا ہے اللہ اللہ، اور ایدے نال جڑی سبحانک اللہم اینو ثنا کیا جاندا ہے، اللہ دی تعریف، اللہ دی حمد، اللہ دی ثنا ہے، اللہ اللہ ہن اے پڑھ لئیے یارو۔ نماز دے اندر بڑا بندہ کھڑا ہو چکے آئے، نماز دی حالت دے اندر بندہ سجے کھبے نہیں ویکھ سکدا ہے، دائیں بائیں نہیں نظر دوڑا سکدا۔ میری اور تواڈی امی عائشہ فرما رہی نے، فرمایا ان التفات فی الصلاۃ فقال هو اختلاس یختلس الشیطان من صلاۃ العبد۔ صحیح بخاری دی روایت ہے، امی عائشہ کو سوال کیتا گیا، اے جب پیارے محبوب علیہ السلام کو سوال کیتا گیا ہے، پیارے محبوب جی نماز دے اندر دائیں بائیں ویکھنا سجے کھبے ویکھنا اے دے متعلق کی فرمان ہے؟ میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، آقا جی فرماندے نے شیطان دا ڈاکا مارنا ہے نماز دے اندر، جڑا بندہ نماز دے اندر سجے کھبے ویندا ہے اللہ اللہ، اور نال میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہے ہیں، سجے کھبے بھی نہیں وکھنا، اور فرمایا کہ آسمان دی طرف بھی نہیں نظر مارنی۔ فرمایا جڑا بندہ ہے نماز دے دوران آسمان وال ویندا ہے،
آسمان وال نظر اٹھا لیندا ہے فرمایا لَيَنْتَهِيَنَّ أَقْوَامٌ عَنْ رَفْعِهِمْ أَبْصَارَهُمْ عِنْدَ الدُّعَاءِ فِي الصَّلَاةِ إِلَى السَّمَاءِ أَوْ لَتُخْطَفَنَّ أَبْصَارَهُمْ۔ صحیح مسلم دی روایت ہے کہ اگر آسمانہ وال بندہ نماز دی حالت دے اندر اپنا چہرہ اٹھا لوے بعید نہیں کہ اللہ پاک دی بصارتی اچک لوے اللہ ایدی بصارتی ختم فرما دے وے اللہ اللہ میرے معزز سامعین دعاواں پڑھن تو بعد اجڑی نظر نہ نظر نہ دائیں نہ بائیں نہ آسمان دی طرح فرمایا جتے انسان نے سجدہ کرنا اس مقام تے دیاں نظرہ ہونیاں چاہی دیا میں اللہ اللہ ان بندے نے دعاواں تو میں پڑھ لیا میں دعائے استفتاح بھی پڑھ لیے ثنا بھی پڑھ لیے اور میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے اس تو بعد فرمایا ہن جناب والا سورۃ الفاتحہ پڑھنی ہے سورۃ الفاتحہ میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فرمایا اعوذ باللہ سری آواز نال پڑھنی ہے یعنی آہستہ منہ دے اندر پڑھنی ہے تے تسمیہ یعنی بسم اللہ انہوں بلند بھی پڑھیا جا سکتا ہے آہستہ بھی پڑھیا جا سکتا ہے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایک دفعہ امامت کروا رہے نے آپ نے بسم اللہ آہستہ پڑھی تے صحابہ اکرام نے نماز تو بعد کیا ہے اے معاویہ تو نماز دے اندر چوری کر لی ہے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے وجہ پوچھی صحابہ کہنے لگے امیر معاویہ تو سانے قرات تو پہلے بسم اللہ نہیں پڑھی اللہ اللہ آپ فرماندے نے پڑھی ضرور ہے لیکن بلند نہیں پڑھی اللہ اللہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے اس تو بعد بلند آواز نالی بسم اللہ پڑھ دے سن اور ایدے اوپر محدثین دا صحابہ کرام دا بھی اتفاق ہے کہ بسم اللہ باقاعدہ قرآن دی آیت ہے ہر سورت دی ابتدا دے اندر صرف ایک سورت تو علاوہ اے باقاعدہ پڑھی جاندی ہے فرمایا اس تو بعد میرے پیارے محبوب علیہ السلام نے سورۃ الفاتحہ پڑھی اور سورۃ الفاتحہ نماز دے اندر بندہ امام دے پیچھے ہوئے تد بھی اکیلا ہوئے تد بھی فرضی ہوئے تد بھی نفلی ہوئے تد بھی فرمایا سورۃ الفاتحہ لازم و ملزوم ہے کیونکہ فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحہ الکتاب
فرمایا سورت فاتحہ تو بغیر نماز نہیں جے ہوندی، اے فرضی ہوئے تد بھی، نفلی ہوئے تد بھی، جنازہ ہوئے تد بھی، ادھے تو بغیر نماز نہیں جے ہوندی۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرما رہے نے، اس تو پہلے کروائے سنو، سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ نو بیان فرما رہے نے، فرمایا کہ لا صلاۃ لمن لم یقرأ بأم القرآن۔ فرمایا جس بندے نے قرآن دی ماں دی تلاوت نہ کی تھی، بی ام القرآن، سورت فاتحہ نو قرآن دی ماں کیا گیا ہے، فرمایا جیڑا سورت الفاتحہ ام القرآن نماز دے اندر نہیں پڑھدا او دی نماز نہیں جے۔ آؤ تیسری روایت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرما رہے نے، اللہ اللہ واہ قربان جاوائے، صحابہ کرام نے کس انداز نال مسائل نو حل فرمایا ہے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، میرے آقا فرماندے نے، من صلی صلاۃً من صلی صلاۃً لم یقرأ بہا بأم القرآن فہی خداج فہی خداج فہی خداج غیر تمام۔ فقیل لأبی ہریرہ انا نکون وراء الامام وراء الامام فقال یقرأ بها فی نفسک۔ اللہ اللہ قربان جاواں میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، جڑا بندہ ام القرآن اپنی نماز دے اندر نہیں پڑھدا ہے، فرمایا کہ او دی نماز خداج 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 لغت اٹھا کے دیکھ لو، لغت دے اندر خداج دا معنی اے وے کہ جدو اونٹنی اپنے کچے بچے نو سٹ دیندی ہے، یعنی او دا حمل ضائع ہو جامدا ہے، انہوں خداج کیا جامدا ہے، یعنی انہیں نامکمل بچے نو پیدا کر دیتا ہے۔ میرے پیارے محبوب علیہ السلام نے 3 دفعہ لفظ بولے نے کہ سورۃ الفاتحہ نماز دے اندر نہ پڑھنے والا ہے، فرمایا خداج دی نماز نہ مکمل، او دی نماز نہ مکمل، او دی نماز نہ مکمل۔ اللہ اللہ، اور اس مقام تے سیدنا ابو ہریرہ نے سوال کیتا ہے، اللہ دے پاک پیغمبر جی وراء الامام، اسی امام دے پچھے ہنیاں پھر کی کریے؟ میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، میرے آقا فرماندے نے، فی نفسے کا یقرأ بہا فی نفسے کا، فرمایا پھر تسی اپنے نفس دے اندر پڑھیا کرو، چھڑنی نہیں، پڑھنی لازمی ہے۔ اللہ اللہ، اور کئی یار لوگ جڑے سورۃ الفاتحہ دا انکار کر دینے اور قرآن دی اینس بیان کر دینے، اندھے نے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ وَاذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ تَضَرُّعًا وَخُفْيَةً
خفیتا ودون الجہر من القول بالغدو والآصال ولا تکن من الغافلین۔ اے اندن جناب اے آیت اے دس رہی ہے کہ جدو قرآن دی تلاوت ہو رہی ہوئے ادو قرآن سننا چاہیدا ہے، خاموشی نال سننا چاہیدا ہے۔ اللہ اللہ میں اے دے اوپر بات کولو نہیں کردا، امام رازی رحمت اللہ علیہ دا اس آیت متعلق میں قول نقل کرنا چاہنا ہے۔ امام رازی رحمت اللہ علیہ فرما رہے کہ جناب اے آیت دے ابتدا دے اندر یعنی اس تو ماں قبل جیڑا اللہ پاک مضمون بیان فرما رہے او اللہ مشرکاں نو خطاب کر رہے، مشرکین نو خطاب کر رہے کہ جدو قرآن پڑھیا جائے ادو خاموشی نال سنیا کرو۔ اگر او ماں قبل مضمون دسیا کو سباق جیڑا چھوڑ دیتا جائے، صرف اس آیت دے ٹکڑے نو اے دے نال شامل کر دیتا جائے، پھر فرمایا کہ او دی بات مکمل نہیں ہوندی، بات ادھوری رہ جائے گی۔ اللہ اللہ اور ویسے بھی اے آیت دس رہی ہے، اپنا مطلب تے نہیں نہ کٹنا چاہیے۔ قرآن بھی کہہ رہے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ ہون ایتھے دلیل سنو، اللہ نے واضح طور سے اللہ دی اے ترتیب کیسی اللہ نے بیان فرمائی ہے۔ فرمایا جدو قرآن پڑھیا جائے تسی خاموشی دے نال سنو تاکہ تواڈے تھے اللہ رحمت نازل کر دے۔ لیکن اس آیت تو اگلا قرآن دا حصہ کی اللہ بیان کر رہے وَذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ وَذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ تَضَرُّعًا وَخُفْيَةً۔ فرمایا تسی اپنے دل دے اندر ذکر کر سکتے ہو، اپنے دل دے اندر نفس دے اندر پڑھ سکتے ہو، اور میرے پیارے محبوب علیہ السلام نے عام فہم او قرآن دا حکم تے حدیث دا حکم آپس دے اندر ٹکرا سکتے نہیں، ٹکرا سکتے۔ میرے محبوب علیہ السلام نے سیدنا ابو ہریرہ دے سوال دے جواب دیتا سی، اے ابو ہریرہ اگر تسی امام دے پیچھے ہوو تے فرمایا یا کراؤل، آپ نے فرمایا سی یا کراؤ بیہا فی نفسے کا، جدو امام دے پیچھے ہوو پھر اپنے نفس دے اندر پڑھ لیا کرو، یعنی دل دے اندر پڑھ لیا کرو۔ تے اللہ دا قرآن کی کہہ رہے ہیں اے آیت دے ٹکڑے تو بعد اللہ کہہ رہے ہیں وَذْكُرْ رَبَّكَ فی نَفْسِكَ، اپنے نفس دے اندر ذکر کر لیا کرو۔ اللہ اللہ میرے معزز سامعین فاتحہ تو بغیر نماز نہیں جے۔ اللہ اللہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا عبادہ بن سامت بیان کر رہے ہیں، چوتھی حدیث میں فاتحہ دے متعلق بیان کرن لگا جے۔ میرے پیارے محبوب نے ایک دن فجر دی نماز پڑھائی، آپ نماز پڑھان تو بعد چہرہ اپنے مقتدیاں وال کر لیندے نے، تے میرے محبوب علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ فَسَاقُلَتْ عَلَيَّ الْقِرَاءَةُ لما فرغا قال لعلكم تقرؤون خلف امامكم فقلنا نعم
हाजा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम काला ला तफअलू काला ला तफअलू इल्ला बिफातिहातिल किताब फ़इन्नहु ला सलाता लिमन लम यक़रा बिफ़ातिहा। अबू दाऊद दी रवायत है, अबू दाऊद दी रवायत है सफ़ा 348। अल्लामा वहीदुज़्ज़मान दा तर्जमा उठा के तक लाए। अल्लाह अल्लाह मेरे मुअज़्ज़ज़ सामीन, मेरे प्यारे महबूब ने फजर दी नमाज पढ़ाई, अपना चेहरा अपने मुक्तदियां सहाबा वल फरमाया है। मेरे महबूब ने फरमाया मेरे सहाबा मैनू लगदा है कि तुसी मेरे पीछे कुछ पढ़ दे हो, क्योंकि मेरे ते किरात भारी हो गई सी, मेरे को पढ़िया नहीं सी जा रहा है। अल्लाह से आबामदे ने ना अम या रसूल अल्लाह, अल्लाह दे रसूल बिल्कुल इस तरह ही है, असी पढ़ने कुछ ना कुछ पढ़ते रहने आए। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अल्फाज से गौर करना, काला ला तफअलू, मेरे से आबाज तो बाद कुछ नहीं पढ़ना इल्ला बिफातिहातिल किताब, फातिहा तो अलावा कुछ नहीं पढ़ना। क्यों नहीं पढ़ना? फरमाया फ़इन्नहु ला सलाता लिमन लम यक़रा बिफ़ातिहातिल किताब, क्योंकि सूरतुल फातिहा तो बगैर नमाज नहीं हुंदी। अल्लाह अल्लाह। हदीस नंबर 5 मेरे प्यारे महबूब ने फरमाया ला यक़रअन्ना ला यक़रअन्ना अहदुन मिनकुम इज़ा जहरतु बिल कुरान इल्ला बि उम्मिल कुरान। फरमाया जहरी नमाज दे अंदर मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है सिर्फ उम्मुल कुरान पढ़नी है, सूरतुल फातिहा पढ़नी है, इस तो अलावा कुछ नहीं पढ़ना है। ओदा तरीका मेरे महबूब ने दस दिता है, अल्लाह पाक ने भी कुरान दे अंदर बयान फरमा दिता है। अल्लाह अल्लाह मेरे मुअज़्ज़ज़ सामीन, सूरतुल फातिहा दी इतनी अज़मत है, इतना लाज़िम व मलज़ूम है नमाज के अंदर। मेरे महबूब ने फरमाया है तो बगैर नमाज नहीं जे। अल्लाह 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 अल्लाह। आओ जरा हुन जनाब सूरत फातिहा आखिर है की है जिदे पढ़न तो लोग इन्ना डरदे ने, इन्ने खौफ ज़दा ने। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु बयान फरमा रहे ने, अल्लाह पाक ने सूरतुल फातिहा नु तकसीम कर दिता है। अल्लाह ने सूरतुल फातिहा नु तकसीम कर दिता है। अपने दरमियान ते अपने बंदे दे दरमियान अल्लाह ने तकसीम फरमा दिता है। और फरमाया जो तो बंदा पढ़ देना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अल्लाह आसमाना तो फरमांदा है हामिदानी अबदी हामिदानी अबदी, और मेरे बंदे ने मेरी तारीफ की है, मेरे बंदे ने मेरी तारीफ की है। और यारो असी आम बंदे दी तारीफ कर दईए, ओदियां
اڈیاں پیر نال اودیاں ایڑیاں زمین نال نہیں لگدیاں تے میرا رب آسماناں تے ستا آسماناں تے بیٹھ کے اعلان کر رہا ہے جدو بندہ پڑھ دے نا الحمد للہ رب العالمین اللہ فرماندے نے حامدانی عبدی میرے بندے نے میری تعریف کر دیتی ہے اور جدو بندہ پڑھتا الرحمن الرحیم اللہ فرماندے نے اسنا علی عبدی اسنا علی عبدی اور میرے بندے نے میری بزرگی بیان کر دیتی ہے میری عظمت بیان کر دیتی ہے میری عظمت میری بزرگی دا اظہار کر دیتا ہے تے جدو بندہ پڑھدا مالک یوم الدین مالک یوم الدین اللہ فرماندے نے مجدنی عبدی مجدنی عبدی اللہ فرماندے نے میرے بندے نے میری بزرگی میری عظمت دا اظہار فرما دیتا ہے اللہ اللہ آؤ میرے معزز شامل بندہ پڑھتا ہے ایاک نعبد و ایاک نستعین اللہ فرماندے نے ہازا بینی و بین عبدی ولعبدی ما سالا فرمایا میرے تے میرے بندے دے درمیان میرے بندے دے درمیان جڑیاں چیزاں نے جڑی امید رکھ کے میرے بندے نے میرے سامنے میری حمداں کیتیاں میریاں ثناواں کیتیاں میریاں تعریفاں کیتیاں میری بزرگی بیان کیتی میری عظمت دا اظہار فرمایا اللہ فرماندے نے اہدنا الصراط بندہ پڑھ دینا نالی اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بندہ جدو اے الفاظ پڑھ دے اللہ آسمانہ تو اعلان فرماندے نے فہا اولائے عبدی والے عبدی ما سالا اے میرے بندے تو میرے کلو اے امید رکھ کے میری حمدہ ثناواں بیان کیتیاں نے میرے بندے ہن میرے کلو جو منگے گا میں تینوں عطا کردا جاواں گا ان نماز دی ابتدا سورۃ الفاتحہ دا ترجمہ تفسیر توضیح تشریح اللہ اللہ اے عام حل لفظاں دے اندر میں صرف ترجمہ کیتا ہے اور یارو اگر میں الحمدللہ دی تشریح کراں توضیح کرائے اے دے واسطے کئی جمعے چاہی دینے کئی گھنٹے چاہی دینے زندگی ختم ہو سکتی ہے الحمدللہ رب العالمین ادھیاں تعریفاں حمدہ ثناواں ادھیاں عظمتاں شانہ ختم نہیں ہو سکتی ہے اللہ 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 فرماندے نے میرے بندے ہون جو منگدا جائیں گا میں تینوں عطا کردا جاواں گا اللہ اللہ اے دعا جے اے الفاظ جے سورۃ الفاتحہ دے اللہ تے اللہ نے اپنے بندے دے درمیان انہوں تقسیم فرما دیتا ہے ان آخر تے جدو والضالین کہنا ہے ایک دعائیہ کلمات نے میرے پیارے محبوب نے فرمایا ہے اے والضالین دے جواب دے اندر کیا جائے آمین
ایدا مانا اے وے آمین دا یا اللہ جو کچھ منگے ہے جو سوال کیتے نے مولا قبول کر لے. اور میرے پیارے محبوب علیہ السلام نے صرف آمین دی فضیلت بیان کر دیا ہویا فرمایا ہے. میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہے ہیں. اب سیدنا ابو ہریرہ کو فاتحہ خلف الامام دیاں روایتاں آمین بالجہر دیاں روایتاں رفع الیدین دیاں روایتاں اس واسطے تیار لوگ آندے نے ابو ہریرہ غیر فقیہ نعوذ باللہ. آؤ ذرا غور کرتے جاؤ. میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا اذا امل امام فامنوا فإنه من وافق تامین الملائکتی غفر له ما تقدم من ذنبہ. میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ والضالین تو بعد آمین کہہ دیندہ ہے فرمایا یہ دی آمین فرشتیاں دی آمین نال موافقت کر جم دیئے مل جم دیئے. فرمایا جی دی آمین فرشتیاں دی آمین نال مل گئی اللہ پاک اس بندے نال کی کرنگے. فرمایا غفر له ما تقدم من ذنبہ اللہ پاک کو دے صغیرہ سارے گناہ معاف کر دیں گے. صرف آمین کہنال فرمایا او دے اللہ سارے صغیرہ گناہ معاف فرما دیں گے. اور سیدنا وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہے ہیں فرمایا اذا کارو والضالین قال لدی قال آمین ورفع بها صوتہ. میرے پیارے محبوب علیہ السلام دے صحابی سیدنا وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جدو والضالین کئی جاندی مسجد گونج اٹھ دی مسجد گونج اٹھ دی ورفع بها صوتہ کہ آواز بلند ہو جاندی اللہ اللہ. آؤ یارو ذرا غور کر دے جو میں تو اڈی ملاقات لفظ آمین تے امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاہدہ رفیقہ لائکہ میرے محبوب دی محبوبہ نال کروا دے وائے. آؤ فرمان دیا نے ما حسدتکم الیہودا ما حسدتکم علی الاسلام والتامین. سیدہ امی عائشہ فرماندیاں نے آمین تے سلام تو یہودی مسلمانہ نال حسد کر دے سن. کی کر دے سن؟ حسد کر دے سن. امی عائشہ فرما رہی نے کہ یہودی مسلمانہ نال اے فاتحہ تو بعد آمین کہنال اور فرمایا سلام کرنال حسد کر دے سن. او مزید وضاحت میں تو انو کروا دے وائے. میرے پیارے محبوب علیہ السلام نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی انہانو دسیا اے عائشہ یہودی کئی وجوہات دی وجہ تو مسلمانہ نال حسد کر دینے اور یہودیاں نال یاریاں لگانے والے اور بدبختوں جڑے ہم دینے اسرائیل جناب تسلیم کر لیا جائے. حرام خورو تسی مسلمان کا دے ہو تسی منافق و بیمان ہو تو اڈے دلان دے اندر ایمان کوئی نہیں. میرے پیارے محبوب علیہ الصلوۃ
सलातो वसलाम दे फरामीम दे बागियो, कुरान दे बागियो, मेरे महबूब दे फरामान दे बागियो, मेरे महबूब ने फरमाया इन्नहुम ला यहसुदूनना अला शैइन कमा यहसुदूनना अला यौमुल जुमातिल्लती हदानल्लाहु लहा वसल्लू अनहा वालल किबलतिल्लती हदानल्लाहु लहा वसल्लू अनहा वाला कौलना खल्फल इमाम आमीन। मुस्नद अहमद और जनाब इब्ने खुसैमा दे अंदर हदीस मौजूद है। मेरे महबूब अम्मी ऐशा नू बयान फरमा रहे ने, ऐशा यहूदी किसी शय दे ऊपर साडे नाल हसद नहीं करदे, मुसलमानां नाल हसद नहीं करदे। फरमाया जुम्मे दे दिन तो हसद करदे ने, और फरमाया किबला बैतुल्लाह दी वजह तो हसद करदे ने, और फरमाया कि इमाम दे पिछे आमीन कहन तो हसद कर देने। कौन कौन बोलो बोलो जरा, आमीन तो कौन हसद कर देने? जुमे तो कौन हसद कर देने? यहूदी कर देने। सलाम तो यहूदी हसद कर देने। ओ यहूदियां नाल यारियां लगाने वाले हो और दोस्तियां लगाने वाले हो, आओ जरा गौर करते जाओ। और मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है सूरतुल फातिहा पढ़ लईए, आमीन कह लईए, हुण तुहाडा जिन्ना दिल करदा कुरान पढ़ लो। कुरान दे जिस मुकाम तो दिल करदा है कुरान दी तिलावत कर लवो। अल्लाह एक ऐत कर लो, दो ऐता कर लो, चार कर लो, 50 कर लो, 30 कर लो, 100 कर लो, जिन्ना तुहाडा दिल करदा कुरान पढ़ लवो। और इहदे अंदर मेरे महबूब ने फरमाया, मेरे आका फरमाते ने, अगर किरात करदियां करदियां सजदे वाली आयत आ जाए ते फरमाया फिर सजदा भी कर लवो। अल्लाह अल्लाह। सैयदा अम्मी आयशा रज़ी अल्लाह ताला ना बयान फरमा रही ने, और सैयदना अब्दुल्लाह बिन उमर रज़ी अल्लाह ताला नु बयान फरमा रहे ने कि मेरे आका जदों कुरान पढ़ दे, फरमाया कुरान पढ़दियां पढ़दियां कोई सजदे वाली आयत आ जाती ते आप सजदा कर लेंदे। हुण माना की है कि जनाब जदों मेरे आका सजदा तिलावत कर दे, यानी आयत वाला सजदा फरमांदे, ते इस सजदे दे अंदर की पढ़दे की? क्यों भी जुमे वाले दिन सूरज सजदा पढ़ी जाती है, दहर पढ़ी जाती है, इहदे अंदर सजदा हुंदा ते की पढ़दे हो? किसे नूं आउंदी दुआ? मेरी अम्मी ऐशा फरमांदियां ने कि आप उस सजदे दे अंदर दुआ पढ़ दे, सजदाए तिलावत कर दे। फरमाया साजदा वजहिया लिल्लज़ी खलक़हू व सव्वरहू व शक्का समाअहू व बसरहू व बसरहू व कुव्वा। अल्लाह अल्लाह। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ऐ कलिमात सजदे दे अंदर पढ़ दे, और माना किए मेरे चेहरे नू सजदे, मेरे चेहरे नू बनाने वाले तेरियां तरीफा है, मैं तेरे सामने सजदा कर रहा हूं। अल्लाह साजदा वजहिया लिल्लज़ी, जिस रब ने इस चेहरे नू पैदा फरमाया है मैं ओदे सामने ही चुक रहा हूं। फरमाया व शक्का समाऊ व शक्का समाऊ
اور جن نے سنن واسطے کان عطا کیتے نے اور جس رب نے دو اکھاں عطا کیتیاں نے. سجدہ تلاوت. اس تو بعد فرمایا کہ رکوع جانے تے کس انداز نال جانا ہے. سیدنا ابی قلابہ رضی اللہ تعالیٰ نو فاتحہ پڑھ لی، دعائے استفتاح پڑھ لی، حمد ثنا کر لی، فاتحہ پڑھ لی، قرآن دی تلاوت کر لی. ہن جناب رکوع جانا ہے تے کس انداز نال جانا ہے. سیدنا قلابہ بھی قلابہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے انہو را مالک بن الحویرث اذا صلی اذا صلى كبر ورفع يديه واذا اراد ان يركع رفع يديه واذا رفع راسه من الركوع رفع يديه وحدث رسول الله صلى الله سنة هكذا. صحیح بخاری دی روایت ہے. میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدنا ابی قلابہ فرماندے نے میں مالک بن حویرث نو ویکھیا کہ او رکوع جاندے ویلے ہاتھ اٹھاندے اور فرمایا جدو رکوع دو اپنا سر اٹھاندے اودو بھی اپنے ہتھاں نو بلند کر دے. اور اے انداز تے طریقہ جدو اپنایا تے آپ فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانا قضا. میں آپ صلی اللہ علیہ وسلم نو اس طرح کردے ویکھیا ہے، میں آپ نو اس طرح کردیاں ہویاں ویکھیا ہے. یعنی رکوع جاندیاں ویلے بھی رفع الیدین کرنا ہے تے رکوع تو جدو سر اٹھانا ہے ادو بھی رفع الیدین کرنا ہے. اللہ اللہ. اور ایک اور روایت ہے ادھے اندر تیسری رکعت تو بعد بھی رفع الیدین ہے. میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا نافع رضی اللہ تعالیٰ نو بیان کر دے نے عبداللہ بن عمر اس حدیث دے اے جناب طریقہ اپنا رہنے کہ سیدنا عبداللہ بن عمر نے نماز پڑھی، نماز پڑھے آئے، نماز شروع کی تھی اذا کبر آئے جدو تکبیر کئی ہو تو بھی اپنے ہاتھانو بلند فرمایا ہے. اذا رکع رفع یدیہ جدو رکوع گئے ہو تو بھی اپنے ہاتھانو بلند فرمایا. وَإِذَا قَالَ سَمِعَ اللَّهُ لمن حمدہ رفع یدی جدو سمی اللہ لمن حمدہ کے آئے ادو بھی آپ نے رفع الیدین کی تھی. اور فرمایا وَإِذَا قَامَ مِنَ الرَّكْعَتَيْنِ جدو آپ دو رکعتاں تو بعد کھڑے ہوئے فرمایا رفع یدی پھر بھی اپنے ہاتھانو بلند فرمایا ہے. اور اس تو بعد فرماندے نے ورفع ذالک ابن عمر الی النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا میں اپنے محبوب نو ایویں ہی کردیاں ویکھیا ہے. اللہ اللہ. میرے معزز سامعین چند حوالے سن لو تے میری بات مکمل. میرے معزز سامعین سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کولو بہکی دے اندر جناب رفع الیدین دی ایک حدیث موجود ہے جلد دوسری صفحہ 37. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہمیشہ رفع الیدین کی دائے. اور سیدنا عمر رضی اللہ تعالی
عنہ کولو دارو قطنی دے اندر جزل بخاری دے اندر روایت ہے صفحہ جناب 13 ہے او دے اندر روایت موجود ہے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کولو رفع الیدین دی روایت فرمایا جزل بخاری صفحہ 6 ابو داؤد جلد پہلی صفحہ 198 مسند احمد جلد تیسری صفحہ 165 نسائی دے اندر ہن متفرق کتاباں دے اندر جڑیاں روایتاں رفع الیدین دیاں موجود نے فرمایا کہ 9 حدیثاں ابو داؤد دے اندر بخاری دے اندر 6 حدیثاں ترمذی دے اندر 1 حدیث نسائی دے اندر 20 حدیثاں ابن ماجہ دے اندر 7 حدیثاں ابن خزیمہ دے اندر 13 حدیثاں سنن کبریٰ دے اندر 38 حدیثاں مسند احمد دے اندر 23 حدیثاں مسند امام شافعی دے اندر 1 حدیث مسند الحمیدی دے اندر 2 حدیثاں مسند عبد الرزاق دے اندر 7 حدیثاں مسند امام محمد دے اندر 1 حدیث مسند ابو عوانہ دے اندر 8 حدیثاں سنن دارمی دے اندر 5 حدیثاں جز البخاری دے اندر 43 حدیثاں ابن حبان دے اندر 6 حدیثاں شرح السنہ دے اندر 7 حدیثاں دارقطنی دے اندر 18 حدیثاں ابن ابی شیبہ دے اندر 10 حدیثاں ابو داؤد طیالسی دے اندر 2 حدیثاں اے ساریاں کل حدیثاں رفع الیدین دیاں 227 نے کنیاں 227 حدیثاں رفع الیدین دیا مختلف حدیث دیا کتاباں دے اندر اللہ پھر کہنے والا اسے واسطے کہندہ ہے خود پڑھ کے ویخ بخاری تیری ٹینشن مک جائے ساری خود پڑھ کے ویخ بخاری تیری ٹینشن مک جائے ساری مسلم دا کر مطالعہ تقلید دا ٹوٹ جائے تالا ابو داؤد حق سمجھاوے اکھیاں تو پٹیاں لاوے ترمذی دیاں پر حدیثاں کر دین گیاں تقدیساں پھر پڑھاں سنن نسائی گل چھپی نہ رہ جائے کوئی پھر پڑھ مسند امام موطا تے بن جاؤ مومن پکا پھر پڑھا مسند احمد ہو جائے رب دی رحمت صلو کما رأیتمونی اصلی ہونتے یارو دین اتنا آسان ہو گیا اردو ترجمے ہوگا نے خود تحقیق کرو اینا مولویاں دے چکھڑے چینا پوو حوالے موجود نے کتاباں موجود نے اللہ سمجھ دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.